السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ دوپہراں the time جے تے ڈیرے آ گئے آں۔ تے ایدھر جیہڑا نا اج اساں نواں اپنا کم شروع کر چھڑیا۔ تے ایہہ جیہڑا نا بھٹھا اساں خریدیا سی تے اساں آکھیا چلو آپوں ای اکٹھا کر لینے آں، کوئی پیسے بچا لینے آں۔ تے ایدھر ویکھو، شامی کوئی بھٹھا اکٹھا کیتا سی تے ہن جیہڑا نا ایہہ جیہڑا نا چک کے نا تے اوہ اوتھے پرسا لانا اے، اوہ کھتی چ۔ لا چھڑو دے اج۔ لگ گیا۔ ویکھ نئیں لیندے۔ پانی دا لیاؤنا۔ ہاں۔ نالے روٹی ایہناں نوں لے آواں۔ لے آؤ نا۔ ترینگڑی کونی، نئیں تے میں ترینگڑی نال مسئلہ کر۔ تسی انج کرو نا، ترینگڑی کسے کول منگو۔ ہاں۔ کوئی ویہنے آں، کوئی اللہ دا بندہ دیندا کہ نئیں۔ مشکل ای اے۔ جاؤ ہاں، پتہ منگی لگنا اے نا۔ چلو ویکھ لینے آں۔ جا کم چلائیے۔ بھئی ترینگڑی جیہڑا نا اک اے، تے اوہدے نال پہلاں نرا اک بندہ جیہڑا نا کم مٹھا ہو سکدا اے، اک بندے کول ای ہوندا اے۔ ایہہ راتی سارا کیتا سی تے ترینگڑی آہندے نیں جیہدے نال بھٹھا اکٹھا کریدا اوہنوں۔ تے ہن جیہڑا نا فٹافٹ چلنے آں تے چل کے اوہناں کول ترینگڑی لیاؤنے آں۔ ترینگڑی چاہیدی سی، ترینگڑی۔ اوہ بھٹھا اکٹھا کرنے واسطے۔ ترینگڑی؟ ہاں۔ کی کرنا؟ بھٹھا اکٹھا کرنا یار۔ لبھ جے دی۔ ترینگڑی تے ہے، دیندا تے نئیں نا۔ ہیں؟ کل وی کھڑی سی۔ تے ہڑنی آ، ہاں، کیہڑا پکی رکھنی اے بھئی۔ لو بھئی، ترینگڑی لے لئی جے، ایہنوں آہندے نیں ترینگڑی۔ تے باقی جیہڑا نا ہن چلنے آں تے چل کے فٹافٹ بھٹھے دا کم، اک کلہ اج لازمی مکانا اے۔ 10 دیہاڑیاں چ نا سارا مکانا اے۔ 10 دیہاڑیاں توں پہلاں پہلاں مکا کے کم مکانا اے۔ تے آپوں ای جنا ہویا اونا تے کراں گے۔ ہن فٹافٹ چلنے آں تے کم مکانے آں۔ اینا بڑا بھٹھا اکٹھا کر چھڑیا۔ اکٹھا کہ نئیں، سٹ آئے آں اوتھے۔ تے اوہ اوتھے ڈھیر پئے لانے آں۔ تے احمد صاحب ویکھو اینا بڑا چوکھا چک کے پئے کھڑدے نیں۔ چک لے دو۔ ویکھ لیو۔ کلہ گھنٹے چ ہووے دا کہ نئیں؟ ہو گیا۔ روز دے 2 کلے کرو۔ 2 کلے ہن فیر دناں دے وچ گیا۔ ویکھیو حساب صاحب نوں پرے ای نہ کھچ لیو۔ چلو جی، شابا۔ ایہہ لو، چھڈ دیو۔ ہن ایہہ لا فٹافٹ چادر تے پائیے تے کم فٹافٹ مکائیے۔ بھئی، اوتھے روٹی آ گئی اپنی۔ کولر دی ہو گیا کم۔ سٹ رہیا سو۔ چلو۔ بھن رہیا سو۔ بھجیا کی اے؟ کوئی نئیں ایہدا حال۔ لے وو، لے وو۔ پٹھان آ گئے۔ لو بھائی، پہلاں پانی پیو۔ پہلاں پانی پیو، روٹی نہ کھائی جے۔ روٹی تاں آندی اساں تیری۔ ہاں، میری اک بندے دی روٹی آئی اے، توں کدھر آ گیا؟ تیرے واسطے آرڈر دے آں۔ بلے جی۔ میں کہیا چاول پکا۔ ہے بریانی؟ سادے آلوآں والی بریانی۔ ایہہ کی؟ جنا کو تساں ایہہ کم کیتا، تہانوں تے آلوآں توں بغیر چاول لبھنے چاہیدے۔ نئیں، ڈھیر کڈھ رہ کے۔ کلہ اڈ گیا سمجھو۔ اڈ کتھے گیا؟ ایہہ اک لین۔ کی بندہ مٹھا اے، اسی سانوں کھلوا چھڑیا نے۔ ہن چادر کھلاری ہوندی اے نا۔ ہاں۔ اسی اوہنوں چکاندے تے ایہدے اُتے دھرن لگ پیندے۔ اوہ ٹوریا، قسمیں بہت بھیڑا توں۔ آ وی جا کے۔ گلاں وچ انج اے تے توں جنا وڈا ہور کوئی نئیں۔ آ جا کے۔ اوہدی واری تے ترے ترے چار چار آہندا اے سٹیے۔ پھڑ یار چادر۔ چلو۔ تے ابو ہور گھنٹے نوں مک جے دا؟ مک جانا، گھنٹہ کتھے؟ ادھے گھنٹے چ۔ کم ہو گیا نیڑے پکے دا۔ ہاں۔ ہن تہاڈا کم اے پان، جنی سپیڈ چ پاؤ تے اونا چھیتی کم مکے۔ کیونکہ اوہناں ہن بعد تک آ جانا کم۔ کتھے اے پچھلا اپڑیا تے کوئی نئیں۔ ویکھیو کہ ایہہ ڈگی نہ پوے۔ غلط چکیا اس۔ نئیں، اگاں تے ڈگنا۔ اوئے باقی تھاں ویہلا کر رہیا جے تے ایہہ وی ترے چار لائناں رہ گئیاں نیں۔ باقی ساڈا مکا رہیا تے او ویکھو پٹھا ہن نظر آؤن لگ گیا ہونا ڈھیر۔ تے تھک گیا، ٹائم وی جیہڑا نا 1:30 ہو گیا۔ تے فٹافٹ مکانے آں تے تیب ہوری لین گئے نیں چول تے او لیاندے نیں تے فیر کھانے آں۔ کیوں مانی؟ لو بھائی، باقی ہن جیہڑا نا تھوڑا جیہا رہ گیا کم، ایہہ فٹافٹ مکانے آں۔ لو بھائی، او ویکھو ایڈا وڈا ڈھیر لا رہیا جے۔ تے او ادھروں ایہہ ویکھو ساری زمین صاف کر چھڈی، بس او ڈھیریاں رہ گئیاں نیں۔ تے باقی میں نا اوہناں نے او ہتھیں لینی سی، کیونکہ او بجلی بند ہوئی اے نا، تے اوہناں پٹھے کترنے ہن ہتھیں نال، تے او کد تے او ہتھیں لین آئے ہن، جنہاں کولوں اساں ترنگڑی لیاندی اے، او ڈیرے والیاں کولوں۔ تے جیہڑا نا ہن جیہڑا تھوڑا جیہا رہندا نا، ایہہ اکٹھا کرنے آں، اج فل بس ہو گئی اے۔ ہن تیب ہوری چول لیاندے نیں تے اوہناں the weight اے، فیر کھانے آں۔ ہائے، بھکھ لگ گئی اے، کم تد چوکھا ڈاڈھا ہو گیا۔ چاول کھانے نیں تے ککھ۔ ککھ نہیں۔ اکو ہی کرنا اے، بڑے پیسے بچا لئے۔ سمجھ آ گئی اے 5000 دی۔ ایڈا سوکھا نہیں جڈا لگدا اے۔ ہاں، کھانی اے تے انداز۔ بھائی، باقی سارا کم ہو گیا جی، ایہہ تھوڑا جیہا رہ گیا، کوئی پنج چھ پھیرے۔ تے اودھر ویکھو اینا وڈا ہو گیا پٹھا۔ تے اودھر تیب ہوراں روٹی لے آندی اے، چول لا گئے نیں۔ تے ہن جیہڑا چلنے آں تے پہلاں کوئی کھا پی لئیے، تد ہی آسرا ہونا اے۔ نہیں تے او ہن بس ہو گئی، ہن ڈگنے والے ہو گئے، ہن تد پتے جیہڑا نا چلنے آں تے چل کے جیہڑا نا چول کھانے آں تے کوئی آسرا کرنے آں۔ بھکھ لگ گئی آ؟ بھیڑا ای۔ مینوں تے لگ گئی اے کہ بس نال چار ای۔ کوئی پنج وی لے آؤنا سی۔ کھول مانی ڈبہ۔ لو بھئی، ایہہ چول آئے نیں، کھانے نہیں؟ صحیح گل اے، کھا لیندا۔ اکھ دو پتر تے لاہ لے، پہلاں پلیٹ پھڑ لئی جنے۔ نہیں لتھا۔ ایہہ ہن لتھا اے۔ چل پا۔ لو بھائی، ہن ذرا رج لئیے، فیر تہاڈے نال ملنے آں۔ کیوں بھائی؟ پہلاں رج لئیے۔ چمچہ لیاندے اج تیبو۔ چمچہ کتھے جے؟ چنگے چول لے کے آئے او۔ کوئی حال نہیں تہاڈا۔ چل جی، چمچہ وی نہیں نے لیاندا۔ لو جی کرنا۔ او بڑے کیا پروگرام۔ آؤ آپو تہانوں جاچ دسو۔ یار، آپ ہی کی جاچ دساں تہانوں۔ ہتھ، جیہڑے ہتھ نال کھانے جے، اوہدے نال انج کر کے تھوڑے لاہ۔ ایہہ۔ چل بس کر۔ لے من۔ چل کھا۔ چار نہیں لینا؟ پٹھا سارا اکٹھا ہو گیا، اک پھیرا رہ گیا۔ اساں وی چول کھا لئے نیں تے ہن جیہڑا نا پٹھے کترنا شروع کرنے آں۔ تیبا، سارا کترنا جے۔ لو بھائی، باقی پٹھے کتر کے پٹھے پے وی گئے جے، پٹھے تے نہیں پرالی آکھو۔ تے باقی جیہڑا نا ادھر ویکھو، ایتھے پانی کھلوتا رہیا ہجے، تے ویکھ کے انج لگدا اے وی تھاں گلا اے، پر ایتھے ہن پیر کو نہیں کھبدا، ویکھ لو۔ سادیا، ٹر لینا ایتھے۔ تے ادھر ویکھو شاہ صاحب ہن اپنی زمین چوں آ کے پٹھا اکٹھا پئے کردے نیں، ادھر اساں ایڈا وڈا ڈھیر لایا اے۔ اتے چڑھ کے ویکھی ہاں، پٹھے دے اتے چڑھے جے، تے اتوں ویکھ کے تے ایڈا اچا کوئی نہیں جے تھاں لگدا۔ تے باقی اتوں چڑھ کے ماحول ویکھو۔ ایہہ کلا اساں سارا صاف کیتا جے، مکا چھڑیا۔ تے باقی اک گل تہانوں ہور وی پچھنی سی کہ سچی سچی دسیو، تہانوں میرا ولاگ ویکھ کے مزہ آؤندا اے کہ نہیں؟ تے جے مزہ آؤندا تاں وی کمنٹ کر کے ضرور دسیو، جے نہیں ہوندا فیر میں اودوں وی ودھیا ولاگ بناواں کراں دا، فیر مزہ آوے کرے دا نا۔ پٹھے شٹھے پا چھڑے نیں تے تیب ہوراں دھاراں کڈھنا وی شروع کر چھڑیاں نیں۔ تے ہن جیہڑا نا باقی پٹھا ساڈا اج اکٹھا کر چھڑیا، روز دا کلا کراں کراں دے۔ تے جے اپنے کول نہ ہویا تے فیر بندے لا کے کراں دے، کیونکہ اج پوری مت وج گئی سی۔ لو بھائی، باقی ددھ لے کے ٹر گیا جے تے ہن جیہڑا نا شام وی پے گئی جے، ادھر ویکھو۔ تے تیب ہوراں پٹھے دوجی واری دے کترنا شروع کیتا اے تے اسی ہن مجھاں نوں پانی ڈاہنا، نال جیہڑا نا ہن پٹھے کتری جاندے نیں تے دوجا سوئچ لا کے مجھاں نوں پانی ڈاہنا شروع کرنے آں۔ بھننا اوہناں نوں وکھرا بھننا۔ کنا موٹر سائیکل تے بہہ ہاں۔ توں آ منگو اس پاسوں، سکوٹر نوں میں ہینڈل توں پھڑ کے رکھ۔ چلو۔ پچھے جا، پچھے۔ شاباش۔ چک دے اتوں۔ اگاں کر پراں۔ پراں ہو مت ٹینکی ول۔ نہیں تے تینوں لفافے۔ رسی پھڈی ہے نا۔ ایہنے ٹوٹی۔ نال ہی نہیں جی آندا۔ تساں ویکھیا ہونا تیب جنریٹر پئے کھڑدے ہن سکوٹر تے دھر کے۔ اوہ جیہڑا نا صبح صبح بجلی بند سی تے اوہناں جنریٹر لیا کے نا تے جیکٹر چلا کے تے پانی مجھاں واسطے بھر دیا سی۔ تے جیہڑا نا تد واسطے جنریٹر ہن نا واپس پئے کھڑدے ہن۔ تے باقی آہ والا کلا تہانوں اگے وکھایا، سارا پٹھا اکٹھا کیتا اے تے فل بس ہو گئی اے تے مجھاں نوں پٹھے شٹھے پے گئے نیں، کم شم مک گیا۔ تے جے تے ایتھے ہی کرنے اپنے ولاگ دا اینڈ۔ ہن جھٹ کے ریسٹ وی مارنے نیں، اج ذرا چھیتی ولاگ دا اینڈ کر لگے آں۔ تے باقی ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ تے جے تہانوں میرا ولاگ چنگا لگا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں وی تہاڈی مہربانی کر چھڑیو۔ جے کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔